اپنے دلاں دا کفر کڈو اپنے دلاں دا حسد تے بغض کڈو کیویں کڈو سنو اللہ اکبر اللہ عزیز مصر نے قانون بنایا کہ جڑا میرے ملک چ کنک لین آئے او دا نام لکھنا ہے او دے باپ دا نام لکھنا ہے او دی سکونت لکھنی ہے کتھے دا رہن والا ہے کیڑے ضلع دا کیڑی تحصیل دا ہے تے نام لکھے 10 بھراواں دے آ گئے یوسف نبی کول تے جے عادت ہوندی بدلے دی تے پڑے نہ سیان لے ویکھن دی بھی لوڑ نہیں سی کہندے نہ 10 بندیاں دیاں تھونا لا کے میرے دربار چ پیش کرو آپ ویکھاں گا شک بھی نہیں کسے نو پین دیتا کہندے نے جڑے 10 بھرا کٹھے آئے نے میرے ملک نو خطرہ ہے ایک کسے ارادے نال آئے نے 10 کٹھے آ گئے نے نال دیاں نو بھی شک نہیں ہون دیتا تے کہندے نے میں جدوں ویکھیا تے غربت بندے دے پلے کی چھڑ دے روگاں وچوں روگ برا وہ جس دا نام غریبی دوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی پرائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے کپڑے میلے سفر دے کٹے پے تے غربت دے رلے ہوئے تے بابر جائے سامنے دیکھے وال ودے پینے جے تیرے میرے ورگے ہوندے آندے ایسے ہی واہ والے نے مرو رلو مرو جو مرضی کرو پر پیغمبر دے کلیجے نوں روگ پہ گیا میرے بابل جائیں دے کی حالات ہو گئے نے پتہ کی آندے نے تسی کتھوں آئے جے ماننتا تسی کون ہو آندے نے جی اسی عبرانی ہیں اسی کنان چوں آئے ہاں اسی عبرانی ہیں شک یقین چے بدلن لگاوے شک یقین چے بدلن لگائے شک یقین چے بدلن لگائے کہندے اسی کنان چوں پہلی تار جڑ گئی کہندے اسی عبرانی ہیں دوجی تار جڑ گئی تے تیجے لفظ نے کلیجے نوں روگ پا لیا آندے اسی یعقوب پیغمبر دی حال اولاد میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان وہ چیری ابراہیم خلیل ربانا وہ جد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پچھاں سب تو پہلا لکھاں سلامت اس آج تے پاری پاکستان دا بیڑا گرک ہو گیا ہر نعمت تے آندے نے فلانے دی نظر کرم ہے فلانے دی نظر کرم ہے تے جدو کوئی مر جاندہ ہے لات ٹوٹ جاندی تے آندے اللہ نو اے منظور ہے اوے بھائی مانو اوے دنیا دے نقصان دی نسبت اللہ وال کرتی جے تے سارے خیر تے فضل دی نسبت وہ دے شریکاں وال کر دیتی جے اللہ آندہ ہے سنیے وائزہ مریض تو کہوں یشفین میرے خلیل نے کہا جب میں بیمار ہوتا ہوں میرا اللہ مجھے شفا دیتا ہے خلیل تے خیر دی نسبت اللہ وال کر دینے تے بیماری دی نسبت اپنے وال آج کنے بیٹھے نے لال معاف کرے نظر کرم نظر کرم نظر کرم فلان کی نظر کرم فلان کی نظر کرم جیڑی گڈی تے لکھ دائیں جدو گڈی واجدی ہے پھر واجدی کیوں تے لکھیا ہوندہ ہے فلان دی نظر کرم ایک کیوں نہیں لکھ دا اللہ نگہبان ایک کیوں نہیں لکھ دا ایک کیوں نہیں لکھ دا للہ میراث السماوات والارض زمین کا مارس اللہ میرا مالک اللہ یہ کس زمین پہ مان کرتا ہے ایک دن تو اس زمین کے اوپر ہے 7 ریلوے اسٹیشن ذوالفقار علی بھٹو کی زمین میں آج بھٹو زمین کے نیچے تیری میری اکڑ کیا ہے کیا اکڑ مکڑ کے چکر میں پڑے ہو جس نوکر کے ساتھ پانی پینا پسند نہیں کرتا وہی نوکر تیری قبر پہ مٹی ڈالے گا اللہ تیری اکڑ خاک میں ملا دے گا وہی نوکر تیری قبر پہ مٹی ڈالتا ہے
اللہ کی قسم دل خون کے آنسو ہوتا ہے۔ آج کتنے مسلمان تکبر میں چل رہے ہیں، تکبر میں بیٹھے ہیں، تکبر میں بولتے ہیں میرا سٹیٹس نہیں۔ میں نے مشہور مولویوں کو کہتے سنا ہے یہ چھوٹی سی مسجد میں میرا سٹیٹس نہیں ہے۔ ہائے نبیوں دے سردار نے ساری کائنات دے سردار ہو کے چھوٹی سی چھوٹی مسجد کا وزٹ کیا اور اپنے ہاتھوں سے اس کی باؤنڈری بنائی۔ اور آج بڑے بڑے مشہور مولوی فون سننا پسند نہیں کرتے۔ آپ پاکستان کے مشہور مولویوں سے ڈائریکٹ فون پہ بات کر کے ہی دکھا دیں جنہوں نے دین آگے پہنچانا۔ اور صحابہ میں حضور بیٹھے ہوتے تھے، لوگ پوچھتے تھے تمہارا سردار کون ہے؟ کیا شان تھا مصطفیٰ کا۔ آج کتنے بیٹھے ہیں بھئی تیری میری اکڑ کیا ہے؟ آج ہم زمین کے اوپر، ہر زمین کے اندر، اور جیز کے کہتا ہے نا تو کہ میرے یہ بڑے سکے ہیں اور میں ان کی خاطر اللہ کو ناراض کروں، ابھی تیری میت قبر میں نہیں جانی، انہوں نے دیگے کھول کے عورتوں کو کھانا کھلانا شروع کر دینا۔ جب تک میت کو دفن نہ کریں نہ کھلایا کرے کھانا۔ وہ پیارے کے حساب کا وقت ہوتا ہے، اس کے لیے استغفار کیا کرو، اللہ سے دعائیں کیا کرو، مولا اس کے حساب میں نرمی فرما۔ اور تم بوٹیوں کے چکر میں لگ جاتے ہو۔ قبر پہ کون کتنی دیر کھڑا ہوتا ہے؟ اللہ کی قسم ہے میں نے دیکھا مولوی ختم 4 گھنٹے دا کر دیندے نے تے قبر تے 5 منٹ بھی کھلو کے دعا نہیں مانگتے۔ جہاں ضرورت ہے مردے کو، شریعت نے کہا ہے کہ اس ٹائم اس پہ مشکل وقت ہے کہ سوال جواب ہو رہے ہیں، اور تم قبر پہ کھڑے ہو کے دعائیں اتنی مانگو کہ مردے کے حساب میں نرمی ہو جائے۔ آج ہو رہا ہے ایسے؟ قبرستان پہ بولو کوئی بیٹھتا ہے زیادہ؟ ادھر مٹی ڈالی، ابھی مٹی ڈال رہے ہوتے تو مولوی ہاتھ اٹھا لیتا ہے کہ بھائی جان چھٹے بس جائیں۔ نکلو اس دنیا کے چکر سے، آخرت کی طرف رخ موڑو۔ یہ دنیا دھوکہ ہے۔ امام ابن حجر نے مصر کے بازار کا واقعہ نقل کیا۔ امام ابن حجر بلوغ المرام کے مؤلف اور جناب فتح الباری کے مؤلف، انہوں نے شرح صحیح بخاری لکھی ہے۔ وہ امام ابن حجر اسقلانی لکھتے ہیں، کہتے ہیں بازار میں گزرے، یہودی عالم سے جنابی آمنا سامنا ہوا۔ مسلم عالم کا لباس بڑا خوبصورت تھا۔ تو سنیے ذرا دھیان سے، کہا دنیا کی جب خوبصورتی دیکھو، دنیا میں سب خوبصورت گاڑی دیکھو، اور جب دنیا میں خوبصورت مکان دیکھو، جب خوبصورت عورت دیکھو تو وہیں کھڑے ہو کے کہو الدنیا سجن المومن و جنت الکافر۔ یہ عورت کا حسن تو چیز ہی کچھ نہیں، جو میرے نبی نے مجھے بتایا ہے، اللہ نے اصل مزہ تو جنت کی حور میں رکھا ہے۔ یہ ہے مومن جس کا آخرت میں ایمان ہے۔ یہاں کوٹھی خوبصورت نظر آئے تو یہ نہیں کہنا کہ اللہ اس پہ بڑا مہربان ہے، یہ کہنا الدنیا سجن المومن و جنت الکافر۔ یہ کوٹھی کیا چیز ہے؟ یہ تو ایک منزل ہے، 2 منزل ہے، جو اللہ نے مجھ سے وعدہ کیا ہوا ہے وہ تو محال ہی اتنا بڑا ہوگا، میں ایسے دیکھوں گا پگڑی سر پہ نہیں رہے گی، نظر مک جائے گی، وہ محال ہی ختم نہیں ہوگا۔ تو جب کوئی کسی خوبصورت گاڑی دیکھو، ان لکیر مارن دی بجائے سڑن دی بجائے وہ دے کول کھلو کے کہو دنیا سجن المومن و جنت الکافر۔ یہ گاڑی تو کچھ بھی نہیں، جو اللہ نے مجھ سے وعدہ کیا ہے، اڑنے والے پروں والے گھوڑے اللہ نے جنت میں رکھے، وہ مجھے پوری جنت کی سیر کرائیں گے۔ اس طرف تو ہمارا دھیان نہیں جاتا۔ تو اے جے اللہ والیاں دا ایمان، میں پرزند ساک نبی دا۔ ایتھو نکتہ سمجھ آیا نا؟ زمین کا وارث اللہ، کائنات کا مالک اللہ، تیرے میرے نبی ذات کا مالک اللہ، میری صحت کا وارث اللہ، تیری صحت کا وارث اللہ، اولاد دینے والا اللہ، تیرے مال کا وارث اللہ، کائنات کا مالک اللہ۔ یہ کائنات میں ورد پکا لو، اللہ ہی کو مانو، اللہ ہی سے مانگو۔ میرے بھائیو دل میں یقین رکھو، ساری دنیا سے کام جو نہ ہو میرا اللہ کر سکتا ہے۔ میں صرف چاہنا ہے جتنی دیر گفتگو کراؤں، کڑی میرے وری پجن لگ پی ہے، پونا گھنٹہ اللہ جاندہ ہون والا ہو گیا ہے، کڑی دوڑن لگ پی ہے، پتہ نہیں کڑی نو ہویا کی ہے، ٹائم دا پتہ نہیں لگن دے آؤں، نہیں کڑیے ذرا رک جاؤں، مینوں تھوڑی جی دیر اینا چننا نال ذرا اج گلاں کر لیندے، ایک ایک گل چوں اصلاح کرن دے آویں۔ اج وعدہ کرو اے لکھنا ہے کہ میرے اتے اللہ دا نظر کرم ہے، اللہ دا فضل ہے، اللہ کی نظر کرم ہے، او دا کرم
करम होवे ते गल बनदी है, ओदा करम होवे ते गल बनदी है। ओदा करम होया है ते कीड़ी दा समझी दुनिया च काम बन गया। फतबस्समा ज़ाहिकम मिन कौलिहा, कुरान कहंदा है कीड़ी जमीन ते बोली, सुलेमान मुस्करा पे। कीड़ी का तवक्कल कितना ऊंचा है कि मेरी आवाज़ अल्लाह ने सुन ली। बोलो किसने सुन ली? हूँ वाकया ही सुनता है। आजा मंग ले जो कुछ चाहना है। ओए अल्लाह को मंगन आए जे कि नहीं आए? सारे पढ़ लो फिर। आजा मांग ले जो कुछ चाहना है। मेरे भाई उसामा सरफराज किथे अगे आगे बह। इधर अब्दुल गफ्फार साहब दा पुत्र बैठा है, इत्थे भाई सरफराज साहब दा पुत्र बैठा होवे ते खुशी किन्नी होवे। उलमा दे बच्चे अगे बह के दीन सुनन। अल्लाह अकबर। अब्दुल हमीद साहब दा बच्चा बैठा होवे, मियाँ सलीम साहब दा बच्चा बैठा होवे, वीरा खुशी होवे। माँ बाप मौलाना अली हुज़ैफी साहब अल्लाह उमर च बरकत पाए, मस्जिद नबी दे इमाम ने। किड्डा खुश नसीब बाप है, आप भी मस्जिद नबी दे इमाम ते पुत्र भी मस्जिद नबी दा इमाम है। अल्लाह औलाद दवे ते नेक देवे। मुझे उस दिन बड़ी खुशी हुई। मैंने अपने बेटे को पूछा कि इंग्लिश में आपके नंबर कम आए हैं, तो कहता पापा छोड़ी इंग्लिश को, क्या है मेरी इस्लामियात में नंबर पूरे, मैंने मौलवी के बेटे ने मौलवी बनना है। उस दिन मेरा दिल ठर गया। मैं दुआ रोज़ करता हूँ कि अल्लाह मेरा बेटा 13 साल का हो गया है, अभी मैंने उसको बाहर की हवा नहीं लगने दी। उसके पास मोबाइल नहीं, कुछ नहीं, किसी से रब्ता नहीं, बस उसको एक ही काम का है, बेटा सारी ज़िंदगी कुछ काम ना करना, बस जब मैं कहूँ तो मेरे बनाए इदारों में सिर्फ तुमने जुमा पढ़ाना, सिर्फ जुमा, बस जुमा पढ़ाना, यही बस। और उस दिन जब मैंने उसको पूछा ना इंग्लिश के नंबर आपके कम आए, तो जब उसने ये लफ्ज़ कहा ना मेरा सीना ठर गया। कहता पापा इंग्लिश में नंबर कम आए तो क्या हुआ है, इस्लामियात में तो पूरे हैं, मैंने तो मौलवी बनना है ना। उस दिन दिल ठर गया कि या अल्लाह मेरी दुआ तूने कबूल कर ली, मेरे बेटे का दिल इस तरफ मोड़ दिया। माँ बाप को क्या लालच होता औलाद से, सिर्फ यही चाहते हो ना कि तुम हक पे आ जाओ, रास्ते हदायत पे आ जाओ, ताड़ा लामा ना माँ बाप को आए, खुशी आए। ये मुझे क्यों आंसू आ गए, एक बेटा मेरा और मुझे क्या लालच है उससे। माँ बाप को कोई लालच होता है औलाद से? मुखलस रिश्ता माँ बाप का है। दुनिया में सबसे मुखलस और कीमती दोस्त और रिश्ता है किसी का बेलौस, वो माँ बाप का रिश्ता है, जिसका लालच कोई। जन्नत वालियां ठंडियां ठंडियां छावां दा देन नहीं दे सकदा कोई मावां दा। मावां जन्नत वालियां छावां। आओ जिथे गल समझा रहा सा, हजरत यकूब नबी दा कीदा किड्डा पुख्ता है। कहंदे ने नबी जी बड़े प्यार नाल, मैं फरजंदे साक नबी दा ते जिस दी शान उचेरी। इब्राहिम ओ पुत्रो जिथे तारफ कराओ पहले बाप दादे दा तारफ कराया करो। हजरत इस तफसीर च सानू की मिले है कि बाबा जी यकूब पहले अपने बाप दादे का नाम का तस्करा कर रहे हैं, जिन्हों चिट्ठी लिख रहे हैं पहले उन्होंने अपने हसब नसब की पहचान करा रहे। हम हसब नसब को भूल गए। कई भोले बादशाह अपनी बरादरी छुपाते हैं, अपने बड़ों की पहचान छुपाते हैं। मेरे बच्चों आंदे ने मैं फरजंद इसाक नबी दा ते जिस दी शान उचेरी। तू
اپنے دادے دے کمرے چ نہیں بہندا آ نبی کی کہہ رہا میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان چیری مینوں امید ہے آج تو جا کے اپنے دادے دے پنجے تے بویں گا دادی دے پیر دبائیں گا کہ ناصر مدنی میرے شہر آیا ہے سرگودے دے ناجی 91 شمالی چ آیا ہے کمال بات کر رہا سی میں فرزند اسحاق نبی دا پتہ کنا پیاری نبیاں نو حضرت یعقوب نبی آندے نے اے میرے پتر یوسف جے تو مصر چوں ہجرت کریں تے میرا تبوت کڈ کے میرے پیو دادے دیاں قبراں وچ دفن کر دیویں باپ دادے دیاں قبراں نال وی نبیاں نو پیار جمن پاؤن والے نا حضرت صاحب پیار سے آج سانو باپ دادے دی پہنچ چنگی نہیں لگتی آج کتنے دوست احباب بیٹھے ہیں کس کو اچھا لگتا ہے وقت نہیں شہر میں ہاتھ جوڑاں گا رہنا شہراں دا ہے تے مرنا پنڈاں دا ہے رہنا شہراں دا تے مرنا پنڈاں میں پنڈاں دی موت دیکھی اگلے دن میں ایک جنازہ پڑھا کے آیا ہوں ہزاروں کی تعداد میں لوگ تھے اور میں نے دیکھا ہے کتنی سردی تھی دھند میں کھڑا تھا اور جناب جنازے میں پڑھا کے تو باہر آیا تو اگلے دن میں میسج آ گیا کہ تسی جنازے تے جڑا درس دیتا ہے نا وہ درس کا اتنا اثر نکلا ہے 8 سال ہو گئے تھے کیس چل رہا تھا عدالت میں 8 مرلے کا وہ نہیں نبڑا تاڑے ایک جنازے چھ 10 منٹ دے درس نے انہیں جا کے پہلی بھی وہ دیتی 8 مرلے واپس بھی دیتے کہندہ بس یار بس مسئلہ حل ہو کل تے ایک ہی ہوندی اللہ جدے ذریعے دل چپا دے اور میرے بھائیوں مولوی کے چہرے کی طرف نہ دیکھا کرو کہ مولوی کیسا ہے میرے جسم میں سر سے لے کے پاؤں تک جتنے بھی گناہ ہیں تمہیں کوئی پوچھنی ہوگی وہ میں نے جواب دینا مگر جو میرے ہونٹوں سے نکلے اس کو پکڑ لیا کرو وہ مصطفیٰ کا فرمان ہوتا ہے وہ میری اپنی تو بات ہی نہیں ہوتی اور پورے پاکستان میں کوئی بھی عالم اس کی طرف نہیں دیکھنا اس کی ذاتی عمل میں غلطیاں اس کا جواب دے وہ خود ہے مگر تسا اپنے کنہ جڑی ہو دی گل سننی وہ دیتے عمل کرنا اللہ تینوں جنت دے دے گا مگر ساڑھا معیار اور ہو گیا ہن میں کدوں دی تقریر شروع کی تھی ہر گل چ نقطہ بیان کر رہے ہیں ہر واقعہ چ نقطہ بیان کر رہے ہیں اور تسی پہلے بھی یہ گلاں سنیاں ہون گیاں شعر پر انج نقطے نہیں وچ ایڈ کیتے ہونے تاکہ کھانے چ گل بہندی جائے ہن میں اتھوں کڈی وڈی گل کڈی ہے جنوں ملنا ہے انہوں اپنے پیو دادے تو تعارف شروع کرانا اسی پلا ہی دیتا ہے اسی تے روٹی ٹائم بھی انہوں نے پلاتا ہے سب تو آخر تے روٹی ماں باپ نو لبن دئی تے پہلے بیوی بچے کھا رہے ہیں واٹر سیٹ فرنی سیٹ سوپ سیٹ ٹی سیٹ ڈائننگ ٹیبل تے بیٹھا ہوئے جدوں بیگم تے بچے بہ کے کھان لگن تے فوراً جناب جی تھوڑی جی برکی پڑنی ماں دے ہونٹاں نو لاؤنی بیوی بچے کہن واٹ از دس ماں حاضر ہی یہ کیا ہے انہوں نے کہنا ہے پیچھے ہٹ جاؤ پہلے میری ماں نو روٹی کھوانی ہے پھر برکی منہ چ پانی انہاں کہنا کیوں آنکھیں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت سرفراز صاحب نے تینوں 20 سالاں بعد دین دسیا آئے گا عبدالحمید صاحب نے بھی راو عباد السلام صاحب نے میاں سلیم صاحب نے تینوں دین 10 سال 20 سال بعد دسیا آئے گا پر ماں کون ہے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے پڑھو مجھے پہلا کلمہ اچھا یار ایک میں جملہ کہوں اس شعر پہ چپ نہ رہنا گواہی پڑ جائے گی اتنے مجمع میں کہ کلمہ توحید میری ماں اور باپ نے سکھایا تھا اللہ ان کی نجات کا ذریعہ بنا دے گا اب میں نے دیکھنا ماں باپ کے لیے کون بولتا ہے مجھے پہلا کلمہ سکھایا تھا ذرا کنجوسی نہ کرے علماء سبھی بولے گواہی ڈالو آج موقع ہے مجھے پہلا کلمہ
یہ سکھایا لفظ لازمی کہنا ہے، پھر ہی جملہ مکمل ہونا ہے، پھر گواہی پڑھنی ہے۔ مجھے پہلا کلمہ مانے، وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں، رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی۔ اے شعر تے بچیاں نو سمجھاؤنا ہے، وہ اپنے، مینوں امید ہے اس شعر تو بعد تسی کدی ماں باپ تے پہلو روٹی نہیں کھاؤ گے۔ شعر سنو پہلے دھیان، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو، کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو، تھپک کر سلاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں۔ کنے ڈالر کمائے گل یار پوچھ دے، کنے پونڈ کمائے گل یار پوچھ دے، روٹی کھادیے کہ نہیں گل ماں پوچھ دی، راتی ستائیں کہ نہیں گل ماں پوچھ دی، راڈو لے آیا ہے کہ نہیں گل پت پوچھ دے، آئی فون لے آیا گل پت پوچھ دے، راڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے، میرا زیور لے آیا گل بیوی پوچھ دی، کنی چھٹیاں لے آیا گل ماں پوچھ دی، ایک سال ہور لالا گل بیوی کر دی، شہر مکان بنا لا گل اولاد کر دی، سرگودے مکان بنا لا گل بیوی کر دی، شہر مکان بنا لا گل اولاد کر دی، ویزا ہور لوا لا گل بیوی کر دی، 2 سال ہور لالا گل اولاد کر دی، چھٹی لے کے تو آ جا گل ماں کر دی۔ کتنے بچے ماں باپ کے پاس بیٹھتے ہی نہیں، تے مصر نو چٹھی جا رہی ہے، 40 وریاں دی جدائی ہے، تے لفظ کی لکھے نے، اور رو رو کے اکھاں دی بنائی جا رہی، تے کی لکھ رہے، تینوں تے نال دے کمرے چ ماپے یاد نہیں نا، تے اے نبی میں فرزند اسحاق نبی دا، جس دی شان چیری ابراہیم خلیل ربانا، او جد مبارک میری، اے ہی توحید نبیاں دی، اے ہی توحید اللہ والیاں دے، آندے نے اس تو پچھاں سب تو پہلا، کدے تو پہلا آندے نے اس تو پچھاں سب تو پہلا، لکھاں سلام تساں نو اے ملک مصر دیا شاہ، تیرا نام نہ یاد سانو، آندے نے اول یوسف دل بر جانی، 40 ورے دی جدائی ایک لفظ سے یوسف نے سمجھاتی، تسی کہو کہ کی 40 ورے دی کی پترہ نے کیا 40 سال کے بابے دے دل چو یوسف نکل جائے، پر
पैगंबर ने 40 साल की जुदाई की मुहब्बत एक जुमले च जिन्हें चिट्ठी पढ़ी उन्होंने समझाती कि कहते ने अव्वल यूसफ दिल बर जानी। आंदे चिट्ठी पढ़न वालिया अज भी मेरे दिल का पहला जानी यूसफ है। इत्थे नुकता है औलाद कहती है जी मापे बेइंसाफी करते ने, एक ना प्यार बहुता एक ना थोड़ा नहीं। यकूब नबी बेइंसाफ कदों हो सकते ने? पैगंबर दा हर पेल दीन हुंदा है। पैगंबर नबी मुनज़्ज़न मिन अल्लाह बात करते ने। मैं जुमला इत्थे नोट करावांगा, पैगंबर दी दुनियावी सिफत ते मुहब्बत नहीं हुंदी। मुहब्बत इक्को ही वजह सी कि मैनू चंद ते तारे ते सूरज सजदा कर रहे ने ते नबी समझ गया मेरा पुत्र आने वाले वक्त दा नबी है। पुत्र आने वाले वक्त दा नबी है ते मुहब्बत वध गई ते ख्याल भी बहुता करन लग पे। उची बोलो ख्याल भी। तुहाडे घर च एक बच्चा हिफज कर रहा होवे ते एक कॉलेज च जांदा होवे ते प्यार किहदे नाल बहुता हुंदा है? जिहड़ा हिफज कर रहा। पुत्र नीवें होके बैठो, पिछले नजर आउण दवो। इन्ना मजमा सिर नहीं हिर रहे और बात समझ आ रही तो इन्नी तवज्जो ना सुन रहे। बोलो भी प्यार हाफज ना हुंदा ना बहुता। हाफज काम तो नहीं ना कोई करता, सिर्फ की वो दिल चला रसूल की गल हुंदी ते लोकी आंदे मेरी बख्शिश लई दुआ करूँ। चलिया इत्थों ही समझ जा तेरे मुंडे कोल सिर्फ एक हिफज कीता कुरान है ते जिहदे कोल नबूवत होवे उहदे नाल बाप किन्ना को प्यार करे। हुण समझ आ गई ना गल। यूसुफ अलैहिस्सलाम नाल प्यार बहुते दी ए बुनियादी वजह से ते जिहड़ी ख्वाब किसी नूं दसन नहीं ना दिती ओदी ये वजह सी कि हसद पैदा हो जाता है। की हो जाता है? हसद पैदा हो जाता है। ये शैतान दा वार चलता है ना। अल्लाहु अकबर। चिट्ठी दे एक एक लफज ते रोशनी पा दांगा। अज तुसी बड़ियां ही गल्लां तकरीरां सुनियां ने पर मैं चाहना अज नासर मदनी आया है तेरे पिंड विच ते मैं गल तेरी जटवैड़ जबान च समझावां। ए बजुर्गां भी बड़े जलसे सुने होणगे पर अज एक एक गल दा नखेड़ा हो रहा है। की आंदे? आंदे ने अव्वल दसो 40 बरे बाद जिन्हों पता लगे कि मैं बाप दियां अखां दा अज भी तारा है तो उसले खुशी दा आलम की होएगा? आंदे ने अव्वल यूसुफ दिल बर जानी ते मेरिया अखियां दे रोशनाई खेडन गया ना वापस आया ते खैशा खबर न काई। जंगलों विच बघियाड़ा ने खादा मेरा दिल बर जानी। आ कुर्ता उसदा लहू भरिया एक मेरे पास निशानी। जो अल्जाम तुसाने लाया एक काम नहीं साडा। बाप पैगंबर जद पैगंबर। बड़ा वड्डा जुमला कह गया। तो जो मेरे वाल चिट्ठी बड़ी दर्द वाली है। 10 भरा खड़े ने। आंदे ने जनाब अच्छा ये 10 आए ने। कहते ने जनाब अल्लाह बड़ी वड्डी गल समझाई। आंदे ने इन्हां नूं सोहणे कपड़े पवाओ। तू भरा दे सोहने कपड़े वेख के जादू करना है टूने करना है। भरा दी कोठी वेख के सड़ जाना मर जाना है। इज्जत किसे दी वेख न सड़िया कर ना जादू टूने करया कर ना ठंडे होके भरिया कर ना शिरक दी पौड़ी चढ़िया कर ना कुफर दी बैनी वड़िया कर ना वेखी माल शरीकां दे सुख मिलदे नाल नसीबां दे।
ਸਾਰਿਆਂ ਪੜਨਾ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਸੁਖ ਮਿਲਦੇ ਨਾਲ। ਜਿਹੜੇ ਨੌਜਵਾਨ ਮੁੰਡੇ 16 Pro Max ਮਾਡਲ ਆਏ ਨੇ ਮੈਨੂੰ ਸੁਣ, ਟਿਕਟੋਕ ਮਾਡਲ, ਫੇਸਬੁੱਕ ਮਾਡਲ, YouTube ਤੁਸੀਂ ਵੀ ਸੁਣੋ। ਬੇਟੀ ਕਿਸੇ ਦੀ ਵੇਖ ਨਾ ਮਰਿਆ ਕਰ, ਤੂੰ ਜ਼ਲੈਖਾ ਦਾ ਕਿੱਸਾ ਪੜਿਆ ਕਰ, ਨਜ਼ਰ ਯੂਸਫ ਵਾਂਗੂ ਕਰਿਆ ਕਰ। ਤੂੰ ਜ਼ਲੈਖਾ ਦਾ ਕਿੱਸਾ ਪੜਿਆ ਕਰ, ਨਜ਼ਰ ਪਾਕ ਯੂਸਫ ਵਾਲੀ ਕਰਿਆ ਕਰ। ਓਏ ਬੇਟੀ ਕਿਸੇ ਦੀ ਵੇਖ ਨਾ ਮਰਿਆ ਕਰ, ਨਾ ਕੰਪਨੀ ਬਾਗ ਖੜਿਆ ਕਰ, ਨਾ ਪਾਰਕ ਵਿੱਚ ਵੜਿਆ ਕਰ, ਨਾ ਪਰਦੇ ਪਿੱਛੇ ਵੜਿਆ ਕਰ, ਨਾ ਜੂਸ ਦੀ ਬੈਠਕ ਖੜਿਆ ਕਰ, ਨਾ ਵੇਖੀ ਹੁਸਨ ਸ਼ਰੀਕਾਂ ਦੇ, ਈਮਾਨ ਲੱਭਦੇ ਨਾਲ ਨਸੀਬਾਂ ਦੇ। जो बरकत फरमाए। बेटा नारेबाजी ना करो, गल्लां जरा तार ना तार जुड़ती जाए। मैं चाहना में अज मैं अपने यार दी मस्जिद में आया में, अल्लाह उम्र च बरकत फरमाए। लफज बड़ा वड्डा सुनिया जे ते आंदे नाल हुण मैं महीने बाद तुहाडे कोल इत्थे आउंदा ही रवांगा, क्योंकि असीं इस मरकज़ नूं चलाउणा है, यतीम बच्चियां नूं इत्थे पढ़ाउणा वे, यतीम बच्चे रखने भी ने, लाके दे करीब बच्चे इत्थे रखांगे, उन्हां नूं बाप बन के विखावांगे ते मुहम्मद करीम दा पड़ोस हासिल करके विखावांगे। सुनिया जे बड़ा वड्डा लफज है, अल्लाहु अकबर। अल्लाह सामने खड़े ने, और बोलो जिन्हां ने भुखिया मारिया होवे उन्हां नूं रजाउण नूं दिल करदा है, जिन्हां खूह सुटिया होवे 10 खड़े ने, आंदे इन्हां नूं पहलों सोहणे कपड़े पवाओ। वो तेरा भरा फौत होया होवे, तेरे कर 2 कुर्बानी दे बकरे बजे होन, तू कदी एक बकरा भरा दे यतीमां वाल नहीं बनिया कि मेरे भरा दे बच्चे रस्सी फड़ के गली च निकलन, इन्हां नूं प्यो याद ना आवे। तू सके भरा दे बच्चियां नूं कुर्बानी वाले दिन नौकर बनाउणा है। उतों छापर लिया, उतों नान लिया, उतों रोटी लिया, उतों फ्रूट लिया। ओए हुंदा ओहदा सका बाप, वो भी पुत्तर नूं सजा के पार्कां पराउंदा, तू यतीमां नूं ईद वाले दिन भी नौकर बनाया। बकरा रात लैके बुआ खड़काया कर, भरजाई कवे वीर खैर, भैन बुआ खोल, मैं अंदर नहीं आना, शरीयत मैनू इजाजत नहीं देंदी कि मैं रात तेरे घर आवां, पर बकरा फड़ ते किले ते बन लाओ। सवेरे मेरे भतीजे भतीजियां उठन ते उन्होंने कह दई असां कुर्बानी लईए, दसी भी ना किन्ने दिती है, बस किले ते बन लाओ। सवेरे एक बच्चा रस्सी फड़ेगा ते गली च आएगा, ते मेरे वर्गा मौलवी पूछेगा तेरा प्यो ते मरिया है ते लख दा बकरा कितों ले आंदा है, ते वह कहेगा मेरी मां ने लिया है। ये फरिश्ते खुश होंगे, अल्लाह अर्श अज़ीम ते खुश हो जाएगा। बना है जिदियां कोई मेरे पुत्रो तुहाडे अगे भी हाथ जुड़े, मर्जी नाल चाचा कुर्बानी दा गोश्त तेनू छापर च नहीं पाउण दिंदा ते प्यो नूं गालां कढना। अपने बापुआ वाली थां कोई लैंदा नहीं, उतले मनो ते हर कोई पुत्रा कह ले दे। फटे पुराने कपड़े तन ते हंडौंदे ने, भुखिया रह के लोको पुत्र जोंदे ने। बड़े
درد نے اس جملے وچ میں ایک یتیم خانہ بنایا تے میں ایک بچے نو پوچھیا بیٹا بات سنو ہاتھ سلوٹا پیاں وٹ پے کالے میں چومے پروفیسر صاحب اس بچے نو میں کجرا لے ہاتھ چومے کہندا جی تسی ایڈے مشہور مولوی تے میرے ہاتھ کیوں چومے گناہگار دے میں کہا تو جنتی بچہ بچے جنتی ہوندے نے گناہگار نہیں ادھر آؤ تیری عمر تے پڑھن والی تے تو کام پیا کرنا ہے کہندا مدنی صاحب ساڈا کام کرن والا قبراں چ ستا تو میرے بچوں آج جا کر کہنا آئی لائک یو پاپا آئی سلوٹ یو پاپا آئی مس یو پاپا وہ میرے بچے اتنا پیار کر رہے ہیں بابا وہ مدنی صاحب آئے تھے وہ بول رہے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے جوتے برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے یہ دن میں نے بھی دیکھے ہیں ان کو عید مرضی کی نہیں ملتی ایتھو چاچے دی گڈی سٹارٹ کر کے لے کے جاؤ تے جاندیا فون کر کتھے پاگڑ چوکی لاگے تایا چاچا گڈی وج گئی ہے پہلی گال کڈے گا بشرما تینوں کیا سی تینوں چلاونی نہیں ہوندی چل کنی کو گڈی وجی ہے میں آ رہا کتھے کھڑا مینوں لوکیشن سینڈ کر تایا موبائل بھی ٹوٹ گیا ہے مینوں سکرین نظر نہیں آندی کہے گا چل ایتھے کھلو میں آنا میں ہنے گل کرنے کدی فون کری باپ نو کدی فون کری باپ نو ابو لاہور جاندیاں سیال موڑ گڈی وج گئی نیرا ہو جائے گا کھا گے کہے گا پتر دبا کر گڈی نو مینوں دس تو تے خیر نال اپنے باپوਆਂ والی تھا کوئی لہدا نہیں اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیں دے پتروں کبھی نہ کہنا ڈونٹ ٹچ می لائف تم کون ہوتے میری زندگی میں انٹرفیئر کرنے والے کبھی مت کہنا ماما پاپا کو تم کون ہوتے ہو سنیے میرے بچوں جن نے ماں نو روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سکھ نہیں پایا پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکھرا شان سب دی ہے یارو آپو اپنی پر ماپیاں دا شان وکھرا وکھرا ماپیاں دا شان وکھرا جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے پھلاں واکو جنہ تینوں گود کھڈایا ہے پھلاں واکو جنہ تینوں گود کھڈایا ہے پھلاں واکو جنہ تینوں گود کھڈایا ہے دھپاں وچ تیری او چھاں بن جاندے نے دھپاں وچ تیری او چھاں بن جاندے نے دھپاں وچ تیری او چھاں بن جاندے نے نیری وچ تیری او دوار بن جاندے نے میہ وچ تیری او چھت بن جاندے نے گل وچ تیری او سکھ بن جاندے نے گل وچ تیری او سکھ بن جاندے نے دکھاں وچ تیرے او سکھ بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے حج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا راکھی ڈنگران دی پایا تینو شرم نہ آیا ہو جن ایم میں کرایا تینو لاہڑا بنایا میں جگرے دی گال دسن لگا واہ ربا تیرے کرم نوا اے جگرہ ہی سی 40 سال یوسف ملیا نہیں تے پتر کروں کڈے نہیں بولو 40 سال دا اللہ کی عمر برکت فرمائے 40 سال بولو کنے سال وہ تانو پتا وے اس پتر نے میرے پتر نو گوایا ماریا انہوں بولو گھر رہن دو گے انہوں کہنے گے جتی پا تم ہی نکل جے تو انہوں انج کیتا تم ہی نکل پیغمبر دا حوصلہ ویکھو آک کرن والے بندیاں واسطے گل سمجھاؤن لگا ہے میں اتھوں گل لے کے تریا ہے تسی کنے بیٹھے جو میں اس گل تو گل توری ہے کہ گزری ہوئی باتوں کو یاد رکھتے ہائے ہائے گزریاں ہوئیاں زیادتیاں یاد رکھتے پیغمبر یعقوب علیہ السلام نے 40 سال پتر دی جدائی چانسو بائے پر انہا پترانوں کروں کڈیا تے تو آک نامہ کر کر کے خباراں پر دیتی ہیں آک نامہ کر کر کے کہاں سے شریعت سیکھی ہے تم نے یہ آگ کرنا کہاں سے سیکھا ہے
آج کتنے دوست بیٹھے ہیں ذرا سنیں، اگر آگ کرنا جائز ہوتا، تعلق ختم کرنا جائز ہوتا، میرے نبی کریم ایک بیٹے کو کیوں کہتے ابو ہریرہ تو اپنی ماں دی خدمت کرنی ہے، وہ مینوں گالاں کٹ دی تے اپنی جگہ تے، پر تو وہ دی خدمت کر کے جنت لینی ہے۔ میرا نبی رشتے توڑن والا نہیں، محمد رشتے جوڑن والا ہے۔ اسی رشتے توڑن والے بن گئے، اسی پچھلیاں چھیڑ لینے۔ دسو جدو صلح ہون لگ دیئے تے کیڑے بندے دی وجہ تو صلح خراب ہوندی؟ جڑا پچھلیاں چھیڑدا ہے۔ بولو چنگی پلی پرے ٹھنڈی کیتی ہوندی، وچوں کئی ستان ایہو جی گل کر دینے، او صلح ہوئی ٹوٹ جاندی۔ انجی ہے کہ نہیں انجی؟ آج کتنے دوست احباب بیٹھے، توجہ میرے وال، بڑے بڑے جملے۔ حضرت یعقوب علیہ السلام بڑی شان والے نبی، یوسف علیہ السلام بڑی شان والے، آندے انہوں سونے کپڑے پواؤ، ایتھوں گل چلی سی، سونے کپڑے پواؤ تے روٹی انہوں کھواؤ، تے روٹی اوتھے لاؤنی ہے جتھے میری لگ دی ہے، تے آندے ایک کرسی ویلی رکھنی ہے۔ بولو ایک کرسی، انہاں دساں نو بٹھا کے ایک کرسی خالی رکھنی۔ کہندے ٹھیک، بیٹھ گئے۔ کہندے جی تسی کی کرنا ہے؟ دل وچ آکھے آؤ میں بھکھیاں پراواں نو رجدا کھاندا ویکھ کے خوش ہونا چاہنا ہے۔ تو پراواں نو کوٹھیاں بدنام کرنا ہے، پراواں نو ذلیل کرنا ہے، اوے پراواں نو کھجل کرنا ہے۔ آ ویکھ جنہ یوسف علیہ السلام نو کھوج سٹیا انہاں نو روٹی کھوا رہے ہیں۔ اگلا لفظ کہندے تسی دس کیوں آئے جے؟ کہندے جی ایک بنیامین او بابا جی کولے، ان دے نال بابا جی نو پیار ہے، او دے وچوں نو یوسف دی خوشبو آوندی ہے، تے نالو ماں جائے نے، اسی ہور ماں چو او ہور ماں چو۔ اور دسو برداشت کنی ہوئے گی یوسف علیہ السلام؟ کہندے چلو، کہندے اچھا یہ اپنے درباری نو بلایا، آدھے نے کھوٹے سکے کڈو، ٹٹیاں باواں گلے نو، کسے ویلے گلی دے ککھاں دی بھی لوڑ پیندی۔ سنو آندے نے آ سوتر دیاں اٹیاں، آ کھوٹے سکے نے، جنہ کھوٹیاں سکیاں تو ویچیا آج کھوٹے سکے لے کے کھڑے نے، تے کی آندے نے آ تھوڑے جے کھوٹے سکے نے تے آ سوتر دیاں اٹیاں نے۔ بڑا وڈا جملہ ہے، توجہ میرے وال ادھر نہیں ویکھنا، میں اگے مسئلہ سمجھایا ہے، کوئی آئے جائے تسی میرے وال توجہ رکھنا ہے۔ میرے بھائی عمر فاروق جناب جی 117 تو اور دوست احباب آئے، اللہ آپ کو جزائے خیر، اللہ پاک تاڑا آنا قبول فرمائے۔ جننے دوست احباب آئے نہیں اللہ صحت علی زندگی دے، میرے التوجہ اندر آجو، میرے کول بیٹھو، گفتگو سنو ذرا تیانہ گل سننے والی ہے، بڑا وڈا جملہ جے پلے بن لیں تینوں سمجھا جائے گی۔ ہن بولو کھوٹے سکے تے سوتر دیاں اٹیاں، آندے ساڑے ابا جی نے کتیا سوتر، تھوڑی کنک دے دو، ایک پرا وچوں دی آندہ ہے، سنے عزیز مصر بڑا سخی ہے، جے کو اللہ واسطے بھی دینا چاہے تے اسی حاضر۔ کعب ککھاں دیاں کلیاں رین کھڑیاں، چونے گچ حویلیاں ٹہ جاندیاں، دن اوکھڑے سوکڑے لنگ جاندے، اوے گلہ اپنے آندیاں ہمیشہ یاد رہندیاں، دن تے لنگ ہی جاندے، اوکھے سوکھے لنگ جاندے۔ ہاں اپنے دے دتے دکھ تے بندہ بھولدا ہی نہیں نا۔ اللہ آپ کی عمر میں برکت فرمائے۔ بڑا وڈا جملہ ذرا سنے دھیان سے، سامنے یوسف علیہ السلام نے آندے نے دیاں چھٹیاں چ کنک پاؤ، تے پران دی جا کے ایک بندے نو آندے نے انہاں دا مال بھی انہاں دی چھٹی چ واڑ دے، بھرا انے غریب نے، بابے دی غربت دا کی حال ہوئے۔
ਪੈਸੇ ਵੀ ਪਾਤੇ ਛੱਟੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦੇਣਾ। ਤੇ ਤੂੰ ਭਰਾ ਦੀ ਧੀ ਨੂੰ ਪੇਟੀ ਸੈੱਟ ਲੈ ਦੇ, ਸਾਰੇ ਸ਼ਰੀਕੇ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਪੇਟੀ ਮੈਂ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ। ਸ਼ਰਮ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਸ਼ੇਮ ਫਾਰ ਯੂ, ਅਫਸੋਸ ਹੈ ਐਸੇ ਲੋਗੋਂ ਪੇ ਕਿ ਧੀ ਨੂੰ ਪੇਟੀ ਦੇ ਕੇ ਤੇ ਸਾਰੇ ਸ਼ਰੀਕੇ ਨੂੰ ਦੱਸਦਾ ਕਿ ਮੈਂ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ। ਤੇ ਯੂਸੁਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਛੱਟੀਆਂ 'ਚ ਮਾਲ ਪਾਇਆ ਤੇ ਕਿਹਾ ਕਿਸੇ ਨੂੰ ਖਬਰ ਨਾ ਹੋਵੇ। ਤੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਅਗਲੀ ਵਾਰ ਬਿਨਯਾਮੀਨ ਲਿਆਇਆ ਜੇ, ਮੈਂ ਵੇਖਾਂਗਾ ਤੁਸੀਂ ਸੱਚ ਬੋਲਦੇ, ਸ਼ੱਕ ਵੀ ਨਹੀਂ ਪੈਣ ਦਿੱਤਾ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲਾਂ ਬਹੁਤਾ ਦੇਵਾਂ। ਹੁਣ ਲੈ ਕੇ ਆਏ ਬਿਨਯਾਮੀਨ ਨੂੰ ਤੇ ਬਿਠਾਇਆ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਕੁਰਸੀਆਂ ਲਾ ਦੋ 12, ਬਹਿਣ ਵਾਲੇ 11, ਕੁਰਸੀਆਂ 12। जनाब यूसुफ नबी की आंदे ने मां जाया मो सामने बह जाओ। फिर वाले जनाब यूसुफ नबी दे भरा बैठे ओए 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 ते बिन्यामीन कला रह गया। ते जनाब अजीज मिस्र आंदे ने बिन्यामीन तू क्यों नहीं बैठा? कहंदे जी मेरा मां जाया बगयाड़ा ने खा लिया है, खून नू खून दी खिच वजी, कलेजे नू रुग पै गया, तखत तो उतरिया बादशाह ते बिन्यामीन दे हाथ विच हाथ दिता ते कहंदे ने बिन्यामीन जे तेरा मां जाया कोई नहीं, आ मेरे नाल बैठ, समझ मैं ही तेरा मां जाया है। खून नू खून दी खिच वजी, कलेजे नू रुग पिया ते बिन्यामीन आंदा कौला अंत यूसुफ। कहते ने किते तू यूसुफ ते नहीं, अपने निउंदरे सब नू याद, अपनियां भाजियां सब नू याद। जेड़े याद रखते ने हमेशा शर्मिंदा होंदे ने, कुछ नहीं लभदा ना इत्थे ते ना उत्थे। आंदे ने सानू याद है असी तेरे नाल चंगा नहीं वरतिया ते कहंदे ने गले लगो। लाबी भी रो रहा है, शमौन भी रो रहा है, यहूदा भी रो रहा है। ओ वीरो ओ प्यार ते मैनू मिस्र दियां तख्तां ते नहीं लभा जेड़ा ताडे गले लग के मिलिया। ते रही गल बदले दी, मैं ताडे को कादा बदला लेना, मैं ते तानू खूह विच ही माफ कर दिता सी। मैं ते तानू खूह विच ही। ते गुजरियां गल्लां क्यों याद कर रहे हो?